بھی احباب جو پیچھے کھڑے ہیں یا سائیڈوں پہ کھڑے ہیں پنڈال میں کرسیوں پہ تشریف رکھیں. آپ سٹیج پہ دیکھ رہے ہیں مرکزی جمعیت اہل حدیث پاکستان کے قائدین الحمدللہ سٹیج پہ جلوہ فروز ہیں. ابھی میں آپ کے سامنے خطاب کے لیے دعوت دیتا ہوں قاری القرآن قاری محمد الیاس مدنی صاحب آپ کے سامنے آتے ہیں اور خیالات کا اظہار فرماتے ہیں. نائب ناظم تبلیغ اہل حدیث یور فور پنجاب قاری محمد الیاس مدنی صاحب. الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صحابہ دی عظمت سنامن ثوابے. صحابہ دی عظمت سنامن ثوابے. صحابہ دی عظمت سنامن ثوابے. غلام صحابہ صدامن ثوابے. غلام صحابہ صدامن ثوابے. نبی جی دے یاراں دی جتیاں دے تھلے. نبی جی دے یاراں دی جتیاں دے تھلے. اے اکھیاں اے پلکاں وچھامن ثوابے. اکھیاں اے پلکاں وچھامن ثوابے. نبی دے صحابہ دی عظمت سنامن ثوابے. صحابہ دی عزت دے توقیر خاطر. صحابہ دی عزت دے توقیر خاطر. اے محفل اے جلسے کرامن ثوابے. اے محفل اے جلسے کرامن ثوابے. صحابہ دی عظمت سنامن ثوابے. شریعت دے اندر نہیں چپ دا روزہ. شریعت دے اندر نہیں چپ دا روزہ.
دے نعرے لگاون سوابے صحابہ دے نعرے لگاون سوابے صحابہ دی عظمت سناون سوابے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد اللہ رب العالمین دا شکریہ ادا کرنے دے بعد میں مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے تمام ذمہ داران بالخصوص اپنے قائدین دا انتہائی زیادہ مشکور ہاں اللہ تعالی تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیہ اندر قبول فرما لے احباب ذی وقار صحابہ اور اہل بیت دے حوالے نال موجودہ معاشرے اندر تین قسم دے گروہ پائے جاندے پہلا گروہ جڑا اہل بیت دی محبت دا دم بھردا ہے اہل بیت نال محبت اور عقیدت دا نعرہ ماردا ہے مگر نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نال بغض رکھدا ہے عداوت رکھدا ہے انہاں دے ایمان دا انہاں دی شان دا انکاری ہے ایک گروہ رافضیاں دا گروہ ہے اور گمراہ پارٹی ہے ان لوگاں دے ایمان تے شک جنہاں نو اللہ تعالی نے معیار ایمان قرار دیتا ہے ایسے گروہ تو بچ کے رہو دوسرا گروہ ناسمیاں دا گروہ ہے جیڑا انہاں دے مقابلے چ نکلدا ہے اور نبی پاک علیہ السلام دے کندھے دے سواراں نو باغی کہندا ہے حضور دے اہل بیت نال عداوت رکھدا ہے بغض رکھدا ہے اے بھی گمراہ پارٹی ہے اے دے تو بھی بچ کے رہو اے بھی رستے تو پھٹکے ہوئے لوگ نے ان نبی پاک دے نواسیاں نال عداوت جنہاں نو اللہ تعالی نے جنتی نوجواناں دا سردار قرار دیتا ہے اے بھی گمراہ لوگ نے انہاں تو بھی بچو آؤ تیسرا گروہ اہل ایمان دا گروہ تیسرا گروہ اہل حق دا گروہ اور میں گجرانوالا دی سرزمین تے اپنے علماء اپنے قائدین دی موجودگی اندر علل اعلان ڈنکے دی چوٹ تے بات کہنا چاہنا میرا اس مسلک نال تعلق ہے میرا اس جماعت نال تعلق ہے اللہ رب العالمین دی ذات دی قسم ہے اسی صحابہ نال بھی محبت کرنے والے اسی اہل بیت نال بھی محبت کرنے والے حق والیاں دا گروہ صحابہ دے غلاماں دا گروہ حق والیاں دا گروہ اہل بیت دے منن والیاں دا گروہ میں تے کیا کرنا صحابہ ساڈی اکھ دے تارے نے تے اہل بیت سانو جان تو بھی پیارے نے اسی بھئی دونوں نال پیار کرنے ہاں سن لو گجرانوالا دی فضا اس بات دی گواہ ہو جائے اسی اس جماعت نال تعلق رکھنے ہاں اسی اس مسلک دے منن والے اور متوالے ہاں اسی او کتاب و سنت دے پروانے ہاں جنہاں دا اعلان ہے صحابہ دی محبت دے بغیر بھی بندہ مومن مسلمان نہیں اہل بیت دی محبت دے بغیر بھی بندہ مومن اور مسلمان نہیں دونوں دی محبت لازم و ملزوم ہے اسی ڈنڈی نہیں مار دے کہ ایک گروہ نال پیار کرو دوسرے نال عداوت رکھو اسی جاننے ہاں جنہیں ڈنڈی ماری انہوں ڈنڈے بڑے پینے اسی جاننے ہاں لہذا پیار دونوں نال کرنا اختلافات اے ناسبی تے رافضی اے سلسلہ اے بڑیاں کیوں ہیں انہاں لوگاں نے انضامات دی صحابہ تے قادلی بوچھاڑ کی تھی ہے اصل انہاں ظالمہ نے پڑے آئی صحابہ نو تاریخ دے آئینے انہاں لوگاں نے ویکھے ہی تاریخ والی اینک نالے انہاں اللہ دے قرآن نو پڑھے ہی نہیں انہاں قرآن مجید دے دلائل تے غور ہی نہیں کیتا انہاں اصحاب دی سیرت تے توجہ ہی نہیں کیتی انہاں نے جھوٹے لکھن والےاں دی گلاں تے یقین کیتا ہے انہاں نے فراڈ لکھن والےاں دی گلاں تے یقین کیتا ہے آؤ ذرا اللہ دا قرآن کی کہندا ہے صحابہ اور اہل بیت آپس اندر محبت کرنے والے پیار کرنے والے اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماندے نے محمد الرسول اللہ
والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے یاران دا تذکرہ، میرے پیغمبر دے حبداران دا تذکرہ، میرے نبی دے جانشاران دا تذکرہ فرمایا، صحابہ دی صفتاں بیان کیتیاں، میرے نبی دے یاران دا کردار بیان کیتا، انہاں دا ویار بیان کیتا، انہاں دی سیرت نو اللہ نے بیان کیتا، فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے رسول نے والذین معہو تے جڑے نبی پاک دے ساتھی نے، جڑے میرے پیغمبر دے صحابہ نے، اشداء علی الکفار کافران نال سختیاں کرن والے، کافران دے نال عداوت رکھن والے، کافران دے نال سختی کرن والے، لڑائیاں کرن والے، بدر اندر گئے سختیاں لے کے گئے، احد اندر گئے نفرتاں لے کے گئے، کفار دے خلاف، بتاں دے پجاریاں دے خلاف گل آپس دی آئی، اللہ فرماندے نے رحماء بینہم، فرمایا دنیا کائنات دے لوگوں میرے پیغمبر دے صحابہ آپس وچ محبت کرن والے، پیار کرن والے، عقیدت رکھن والے، ایک دوجے دے جناب ہمدرد، ایک دوجے دی خیر خواہی کرن والے، نبی پاک علیہ السلام دے یاراں دی صفت مولا دے قرآن نے بیان کیتی ہے، صحابہ دی حضرات محترم سیرت اللہ دے قرآن نے بیان کیتی ہے۔ تو تاریخاں چکی پھرنا ہے، تو تاریخ دے چند اور حق چکی پھرنا ہے، تو جھوٹیاں دے لکھیاں کہانیاں چکی پھرنا ہے، عرب دا قرآن پڑھ کے ویکھ رحماء بینہم، صحابہ آپس وچ پیار کرن والے، جاؤ میں انکار کرنا ہے اسی تاریخ دا جڑی تاریخ آ کے کہ نبی پاک دے صحابہ دی آپس اندر معاذ اللہ عداوت سی، جڑی تاریخ درس دے وے کہ اہل بیت دے نال صحابہ دا سلوک چنگا نہیں سی، جڑی تاریخ اے تحریر کرے کہ جناب اہل بیت دا صحابہ نال پیار نہیں سی، نہیں مندہ میں ایسی تاریخ نو، میں اپنے بورڈ دی نوک تے رکھنا ایسی تاریخ نو، اللہ اکبر میں مننا رب دے قرآن نو، کیونکہ اللہ دا قرآن کہندا ہے رحماء بینہم، صحابہ آپس محبت کر دینے، جڑا بندہ تاریخ دا انکار کرے او دے تے کوئی فتوہ نہیں لگ سکدا، جڑا بندہ تاریخ نو نہ مننے کوئی فتوہ نہیں اس بندے تے، کوئی اعتراض نہیں اس بندے تے، اللہ دی قسم ہے جڑا رب دے قرآن دا انکار کرے، جڑا اللہ دے قرآن تے یقین نہ کرے، جڑا مولا دے کلام تے اعتماد نہ کرے، وہ بندہ پکا کافر ہے، وہ بندہ پکا مرتد ہے۔ حضرات محترم اللہ دا قرآن کہندا رحماء بینہم، صحابہ محبت کرنے والے سن، صحابہ پیار کرنے والے سن۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے، ایویں لوگاں دیاں غلط فہمیاں چ نہیں آنا۔ لو جی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت علی پاک نال پیار نہیں سی، حضرت عمر فاروق دا حسنین کریمین نال پیار نہیں سی، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال محبت اور پیار نہیں سی۔ اللہ اکبر، انہاں دے آپس وچ تعلقات اچھے نہیں سی، اے جھوٹیاں خبراں نے، اے منافقین دیاں پھیلائیاں ہوئیاں خبراں نے، اے یہودیاں دا ایجنڈا ہے، قرآن دا ایجنڈا کی ہے رحماء بینہم، وہ پیار کردے سن آپس اندر، محبت کردے سن آپس اندر۔ اللہ اکبر، تاریخاں دی گل کرنا ہے، میرے رب دا قرآن گواہی دے رہے ہیں صحابہ دی عظمت اندر، کون پیغمبر دے صحابہ۔ اللہ اکبر، قرآن بھی گواہیاں دتیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں دا فتاراں دیاں، قرآن بھی گواہیاں دتیاں، انہاں دا فتاراں دیاں، شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں، شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں، صحابہ بے مثال
مثال سارے نبی دے نال نال سارے نبی دے نال نال سارے روزے وچ ویکھ ذرا روزے وچ ویکھ ذرا مزارا پہرےداراں دیاں شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں تو کلمہ تے قرآن ویکھی کدی کر کے دھیان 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 ویکھی اے سب قربانیاں ہیں او نہ جانی سارا دیاں شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں انہاں کافرانوں تکلیف کی ہے صحابہ تو کیوں صحابہ دے خلاف بول دینے میں تنو دساں تکلیف کی ہے دنیا دے کفرنوں صحابہ تے اعتراض پتہ ہے کیوں کر دینے اللہ اکبر صحابہ ہر جگہ تے چھا گئے علم اسلام دا لہرا گئے صحابہ ہر جگہ تے چھا گئے علم اسلام دا لہرا گئے علم اسلام دا لہرا گئے کافرانوں بھولیاں نہیں کافرانوں بھولیاں نہیں او مارا تلواراں دیاں شان بہو اونچیاں ہیں نبی دے یاراں دیاں رحماء بینہم صحابہ آپس میں محبت کرنے والے کیویں پیار کر دینے حدیث پاک کے چاند ہے نبی پاک علیہ السلام دے صحابہ تشریف فرمانے اللہ اکبر صحابہ اہل بیت دا ذکر پہ کر دینے نبی پاک دے گھرانے دا تذکرہ ہو رہا ہے تے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی فرمان دینے لوگوں والذی نفسی بیدہ انہوں رب دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر ابو بکر صدیق دی جانے اللہ اکبر مینوں نبی پاک دے اہل بیت نال محبت کرنا انہاں نال صلہ رحمی کرنا انہاں نال پیار کرنا خیر خائی کرنا اتنا محبوب ہے اتنا چنگا لگدا ہے اپنے خاندان نال صلہ رحمی کرنا مینوں اتنا پسند نہیں جتنا پسند نبی پاک دے گھرانے والے نال پیار کرنا ہے اے پیار نہیں تے اور کیے اے محبت نہیں تے اور کیے اے عقیدت نہیں تے اور کیے اللہ اکبر اعتراض کردا رہنا ہے تو نبی پاک نے صحابہ دی سیرت تو نہیں پڑھیا اللہ اکبر صحیح حدیث ہے نبی پاک علیہ السلام دے یار عصر دی نماز پڑھی مسجد نبی دے اندر میرے ابو بکر صدیق امام نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی مقتدی نے صحابہ نے میرے ابو بکر دے پیچھے نماز پڑھی میرے پیغمبر دے خلیفے نے نماز پڑھائی اللہ اکبر امیر المومنین نے نماز پڑھائی نماز تو فارغ ہوئے نا این کر کے باہر جا رہے نے تے میرے علی بھی نال جا رہے نے ایتھے گل سمجھن والی ہے یار دنیا دے اندر ایتھے کسی نال ساڈا اختلاف بن جائے کسی نال ساڈا جھگڑا ہو جائے کسی نال ساڈی کوئی عداوت ہوے یا اسی اون دے پیچھے نمازاں پڑھنے نہیں پڑھدے اسی اللہ اکبر میرا علی تے ابو بکر صدیق دے پیچھے نمازاں پڑھیا کردا سی اگر تو جناب اے ثابت کرنا چاہنا ہے کہ ابو بکر صدیق تے حضرت علی نوں اعتماد نہیں سی پھر میرے علی پاک دیاں نمازاں کتے جان گیاں سوا 2 سال نمازاں میرے ابو بکر صدیق نے نبی پاک دے مصلی تے پڑھائیاں میرے پیغمبر دی رحلت مبارک دے بعد 10 سوا 2 سال دیاں نمازاں کتے گئیاں میرے علی پاک دیاں اوے نہیں سونیا پیار بڑا سی نمازاں پیچھے پڑھیا کر دے کوئی کہے جی مجبوری نال پڑھ دے سن میرا ابو بکر جا رہا ہے تے میرا علی بھی تے پیچھے پیچھے نال جا رہا ہے جدے نال عداوت ہوے بندہ اون دے نال ٹردا ہے نہیں اون دے نال نہیں ٹردا میرے علی دا نال جانا دسدا ہے رحماء بینہم پیار بڑا ہے آپس اندر باہر نکلے حضرت حسن رضی اللہ تعالی بچیاں نال کھیل دے پینے تے میرے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی نظر پہ گئی تے میرے ابو بکر نے جا کے چک لیا جناب حسن نو سینے لایا پیار کیتا تے حضرت ابو بکر فرماندے نے فدا کا بھی یا حسن اے حسن میرے ابو تیرے تے قربان ہون میرے ماں باپ تیرے تو قربان ہون حسن مینوں بڑا پیارا ہے حسن نال مینوں بڑیاں محبتاں نے تے تاریخی جملے بولے میرے صدیق اکبر رضی اللہ تعالی نے فرمایا علی باپ کی گل سنو نا اے جڑا تہاڈا صاحبزادہ جناب حسن ہے اے مینوں بڑا پیارا لگدا ہے اے دا چہرہ تواڈے نال نہیں ملدا اے دا چہرہ میرے کملی والے نال ملدا ہے میرے پیغمبر نال ملدا ہے تے میرے علی پاک مسکران لگ پے تبسم فرمایا میرے علی نے یار اے گلاں پیار دیاں نے اے گلاں محبت دیاں نے سچ کیا اللہ دے قرآن نے رحماء بینہم پیاری بڑا سی آپس اندر محبت
محبت ہی بڑی سی آپس اندر حضرت عمر رضی اللہ تم دی گل تنو سناوا میرے عمر رضی اللہ تعالی حضرات جی وقار توجہ کرے اجے غور کرے اجے کون عمر کون عمر میرے پیغمبر دا یار اللہ اکبر ذات محترم مال غنیمت دا مال تقسیم کرن لگے میرے عمر صحابہ اندر تقسیم کیتا جا رہا ہے ہر بندے میرے حضرت عمر نا جناب اہل بدر جڑے نے جنہاں بدر اندر لڑائی کیتی ہے انہاں دے اندر مال تقسیم کر رہے نے اور 5,000 جناب 500 یا 5,000 دینار انہاں لوگیں تقسیم کر رہے نے میرے علی پاک نو بھی 5,000 دینار دیتے نے اللہ اکبر جناب حسن نو بھی بلایا میرے حسین نو بھی بلایا دونوں شہزادیاں نو 5,000 دینار دیتے نے اللہ اکبر اللہ کے جناب حسنین کریم رضوان اللہ علیہ مجمعین حضرات محترم بدر دی لڑائی دی اندر بدر دے مار کے اندر شامل نہیں سی ہوئے پر میرے عمر نے انہوں نے یہ تحفہ دیتا انہوں نے یہ انعام دیتا پوچھن والا پوچھیا کا دے نہیں دیتا ہے فرمایا انہاں شہزادیاں دا شان ہی ایڈا اونچا ہے نبی پاک دا انہاں پیار بڑا سی اعزازی طور تے انہاں نوں انعام دیتا گیا ہے میرے نبی دیاں بیویاں میرے قاری اسماعیل عتیق صاحب حفظ اللہ فرما رہے سن اہل بیت دے اندر سب تو پہلے میرے پیغمبر دیاں بیویاں نے حضرت عمر رضی اللہ تعالی نبی پاک دی ازواج مطہرات نو 10,000 دینار یا 12,000 دینار دیا کردے سن اللہ اکبر حضرت عباس رضی اللہ تعالی میرے نبی دے چچا جان نو 12,000 دینار دیا کردے سن اے محبت نہیں تھی اور کی گل ہے قید پہ گیا مدینے اندر بارشاں رک گئیاں تے میرے عمر نے میرے حضرت عباس رضی اللہ تعالی بلایا تے اللہ دی بارگاہ دے اندر میرے عمر انتظام کر دے سونے ربا پہلے سونے نبی موجود ہوندے سن اسی انہاں کول دعا کراندے سی تو بارشاں دیندا سی اج نبی پاک دے چچا جان نو اسی لے کے آئے اللہ تو رحمت دی بارش فرما اے پیار نہیں تے اور کیے رحما او بینکم محبت ہی بڑی ہے آپس اندر پیار ہی بڑا ہے آپس اندر عقیدت ہی بڑی ہے آپس اندر صحابہ دی اللہ اکبر توجہ کریا جے صحیح مسلم دی حدیث جدی اندر اماں جی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے جدوں ایت کریمہ نازل ہوئی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جدوں ایت کریمہ نازل ہوئی نا اللہ اکبر صبح صبح دا وقت میرے نبی نے اپنے وجود تے بڑی خوبصورت چادر اوڑھی ہے تے ماں جی فرماندیاں نے جناب حسن آئے جناب حسین آئے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جناب علی پاک رضی اللہ تعالی عنہ تے میرے نبی نے انہوں اپنی چادر چ لے لیا ہے جا کر فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آقا فرماندے نے میرے اہل بیت والیو اللہ دا ارادہ ہے تانوں طہارت نال نوازن دا پاک کر دین دا حضرات محترم حدیث بے شمار مرتبہ سنیے جڑا نقطہ میں رکھنا چاہنا اوے ویریا تینوں تے دسیا ہی میری ماں عائشہ صدیقہ نے کہ حسین بھی اہل بیت اندر ہے تینوں تے دسیا ہی میری ماں عائشہ صدیقہ نے کہ جناب حسین بھی اہل بیت اندر ہے میرے علی بھی اہل بیت سیدہ فاطمہ نو اہل بیت چادر اندر لے کہ میری ماں نے تینوں جناب دسیا ہے کہ نبی پاک علیہ السلام نے چادر چ لے کے خصوصی اعزاز دیتا ہے خصوصی محبت دا جناب پیغام دیتا ہے انہاں نو خصوصی طور تے اہل بیت آکھیا ہے وگرنہ پہلے بھی اہل بیت نے توجہ کریا جی یار پیار جڑا دشمن ہوے جنوں عداوت ہوے او یار تعریفاں تے نہیں کریا کردا او جناب اودی تعریف دے دلائل تے نہیں دیا کردا اودی شان تے عظمت تے نہیں پڑھیا کردا ایک گل دسدی ہے میری ماں دا جناب علی سیدہ فاطمہ حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دے متعلق اے حدیث بیان کرنا دسدا پیا ہے پیار بڑا ہے ماں عائشہ صدیقہ نو انہاں نال محبت بڑی ہے ماں عائشہ صدیقہ نو انہاں نال رحما بینکم انہاں نو پیار ہی بڑا سی آپس اندر میرے علی پاک نو بڑی محبت سی صحابہ دے نال حضرت عمر رضی اللہ آخری ایک حدیث صحیح بخاری دی سنان لگا تے گل مکان لگا حضرت عمر رضی اللہ تعالی جدوں جامع شہادت نوش کر کے انج میرے عمر دی میت نو لے آندا گیا نبی پاک علیہ السلام دے حجرہ پاک اندر ماں عائشہ دے حجرہ پاک اندر نبی پاک دے نال میرے عمر نو دفنایا جا رہا ہے اللہ اکبر انج میت پئی ہے کہ حضرت عباس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماندے نے انج کر کے میرے کندھے تے کسے نے ہاتھ رکھیا تے میں ویکھیا اے بندہ کون ہے جناب علی المرتضی رضی اللہ میرے علی نال رو رہے نے نالے کہندے نے عمر پیاریا اپنے بعد کوئی انج دا
بندہ نہیں چھڑ کے پیا جانا ہے جدے بارے میں خیال کراں یار میرے اعمال دے ورگے ہونے چاہیے نے میرے کول اندے جنیاں نیکیاں ہونیاں چاہیے نے عمر بڑی شان پائیے تے نال میرے علی فرماندے نے عمر مینوں یقین سی کہ تو اپنے یاراں نال مل جائے گا مینوں یقین سی تینوں نبی پاک دے نال ہی جگہ لبے گی کیونکہ میں جدوں نبی پاک دی زبانوں سندا حضور کہندے میں تے میرا عمر اوتھے چلے گئے میں تے میرا ابو بکر تے عمر اوتھوں باہر آئے ہر ویلے اللہ دے نبی کہندے نہیں دے سن میں بھی میرا ابو بکر بھی میرا عمر بھی اے پیار نہیں تے اور کیے رحماء بینہم صحابہ پیار کرنے والے تائیں تے اسی کینیاں لوگوں آؤ صحابہ نال بھی پیار کرو اہل بیت نال بھی محبت کرو عقیدت کریے دونوں کرو مند نال اے دونوں ہستیاں جنتی ہستیاں نے اے دونوں گروہ جنتی گروہ نے اے دونوں گروہ تے اللہ راضی ہے محبت دا اظہار کریا کر دونوں دے نال اللہ اکبر میں جاندیاں کرن لگا جے محبت دا اظہار میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا او جنتی لوگ نے سارے عقیدہ غر مسلمان دا میں اہل بیت دا نوکر مرکزی جمعیت اہل حدیث دی آواز اہل حدیث یوتھ فورس دی آواز میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا او جنتی لوگ نے سارے عقیدہ غر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی کرام میں ساری عمرہ نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میری ساری تقریر دا نچوڑ جے اس جملے اندر نچوڑ جے صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سر نچھاور جان کر دے سر تے اہل بیت بھی ہر ویل دم ہونا دبر دے سر تے اہل بیت بھی ہر ویل دم ہونا دبر دے سر انہاں وچکار رہندا سی دوہاں وچکار رہندا سی سدا موسم بہاراں دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا او جنتی لوگ نے سارے عقیدہ غر مسلمان دا میں اہل بیت دا نوکر محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل صحابہ ساڈی آنکھ دے تارے نے اہل بیت سانو جان تو بھی پیارے نے وآخر دعوانا حضرات